الانبیاء علیہ الصلوۃ والسلام دے غلاموں جدو کافراں نے معاہدہ کر لیا، معاہدہ ہو گیا وے، ہن کی ہے نبی کریم امام الانبیاء مدینہ پاک دے اندر نے، بڑی جلدی میں ختم کرن لگا وا بات نو، ادھر مدینہ تو رسول دے اندر امام الانبیاء مازاق دے کاجل والا نبی تشریف فرماوے۔ سنو مسلمان بھائیو، ادھر مکے دے پہاڑاں دے اندر میرے آقا دا ایک غلام ہے، کلمہ حضور دا پڑھن والا، رسول کریم صلی اللہ علیہ وسلم دی غلامی کرن والا، نبی کریم علیہ السلام دا عاشق صادق، ادھر جناب مکے دے پہاڑاں دے وچ پھسیا ہویا وے، تے کی پیا کہندا ہے المدد یا رسول اللہ، کی آندا ہے المدد یا، بولو بولو المدد یا، المدد یا رسول اللہ، المدد یا حبیب اللہ، المدد یا نبی اللہ۔ جس ویلے پہاڑاں دے وچ جملے پیا بولدا وے تے کہندا ہے مدینے دیا تاجدارا، ادھر ویکھو نا کملی والیا، کافراں نے معاہدہ توڑ دیتا ہے، میرے تے ظلم کیتا نے، مینوں ماریا وی ہے، مدینے دیا لاڑیا تیرا سہارا چاہیدا ہے، کملی والیا تو بے سہاریاں دا سہارا وے، کملی والیا تیرا آستانہ وسدا رہے، تیرا کرانا واسطہ رہے، بڑا لجپال ہے تیرا کرانا یا رسول اللہ، بڑا لجپال۔ نعرہ تکبیر، اللہ، نعرہ رسالت، نعرہ حیدری، جشن عید میلاد النبی، علماء حق اہل سنت، نعرہ رسالت، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، تاجدار ختم نبوت، نعرہ رسالت۔ مصطفیٰ جان رحمت نال وفا کرو، حضور نال وفا کرو، خدا دی قسم جیڑا دن رات بیتدا جا رہا ہے، زندگی مکدی جاندی ہے، موت نیڑے آندی جاندی ہے، تے موت دے ویلے سارے ساتھ چھوڑ جاندے نے، جیڑا بہتا سجن ہوئے نا وہ بھی مٹی دا بک بھر کے پہلا پاوندا ہے تے کہندا ہے جا بھئی اگے تو جان تے تیرے اعمال جانن۔ یہ دا نا یاری دے نہ ہویا، یاری یہ تے نہ ہوئی پکی بھی بندہ تنہا کلا چھڑ کے جنگل وچ تے پیچھے موڑ آوے، اس محبوب نال وفا کر، اس محبوب نال وفا کر، اور اس رسول نال وفا کر۔ اساں سنے آئے پیا دیس اندر یہ ڈاڈیاں یوکھیاں مشکلاں پاریاں نے، ایک کوٹھڑی ملنی رین بدلے، جیڑے کہندے سنوراں گے لال تیرے، اجیوں نوی بازیاں آریاں جیڑے ترس دے سنتی عمر ساری،
اجیو نوی باریاں ماریاں نے جنج ہنجواں دی ٹکی آن ویڑے اندر رو دیاں ہون تیاریاں نے امددو باغ وچ خزاں نے وال کھولے پنچھی اڑ گئے مار اڑاریاں نے محمد بولیا جھوٹائی جگ سارا کملی والے دیاں سچیاں یاریاں حضرات صرف 10 منٹ تک دعا کرنے ہیں حضرات نبی کریم امام الانبیاء علیہ السلام دے غلاموں مکہ معظمہ دے پہاڑاں دے وچ مکہ معظمہ دے پہاڑاں دے وچ بندہ پھسیا ہے کہ حضور نبی کریم امام الانبیاء نو پیا پکارے باچا پیا مارے تے سرکار کتھے سن اپنے گھر مبارک توجہ میرے حالت حضور کتھے سن اپنے گھر مبارک مدینہ پاک دے وچ میرا نبی رحم کرنے والا ہے مدینہ پاک دی اندر حضور نے تے کتھے نے حضرت سیدہ میمونہ سلام اللہ علیہا دے حجرہ پاک دے اندر تو حجت دا ویلا ہے امام الانبیاء مازاغ دے کاجل والے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا میمونہ عرض کی تھی یا سیدی یا رسول اللہ مازاغ دے کاجل والے حکم ہوئے امام الانبیاء علیہ السلام نے فرمایا میمونہ میں وضو کر لواں آکھیا سونیا جویں مرضی جے جو رضائے مدینے دے لاڑے حضور اٹھے وضو خانے اندر تشریف لے گئے نے ادھر سرکار مدینہ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم وضو خانے دے اندر نے آؤ توجہ فرماؤ میرے تے تیرے آقا علیہ السلام وضو پہ کر دے نے وضو خانے دے اندر نے ادھر آقا فرما رہے نے لبیک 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 کرنو سرتا سلاسا 3 واری آقا علیہ السلام نے لبیک فرمائے 3 وار سلاسا یعنی 3 وار سرکار نے نو سرتا جا میں حاضر میں حاضر میں حاضر جا تیری مدد کیتی گئی 3 وار آقا علیہ السلام نے فرمایا غلام مکے دے پہاڑاں وچ پھسیا مدینے دے سلطان نو واجا پیا مار داوے کملی والا اپنے گھر دے اندر رہ کے میرے آقا او دیتے رحم پہ فرما دین حضور او دیتے رحم کر رہے نے مدینہ شریف دے اندر رہ کے تو عزیزان گرامی نبی کریم صلی اللہ علیہ وسلم نو کوئی بھی صد مارے اعلیٰ حضرت فرما دے نے فریاد امتی جو کرے حال دار میں منکر نہیں کہ خیر البشر کو خبر نہ ہو اللہ کریم میری تواڈی حاضری قبول فرمائے